صحیح کیوں پیو ماں دی خدمت کرو، کیوں انہیں نال چنگا سلوک کرو، فرمائنے پیو ماں دی عزت کرے جو، انہیں دی خدمت کرے جو، کیوں جو جڑا دھرتی تے پیو ماں خوش ہوں دے، عرشیں تے خدا خوش ہوں دے، مدینے وچ محمد مصطفیٰ بھی خوش ہوں۔ سبحان اللہ۔ نبی سیندے رنگے ہوئے جڑا رب پیو ماں دی خدمت دا آڈر سنا چھوڑے، میرے مدنی بھی حکم فرما چھوڑے، فرمائنے جڑا حلال زادہ حلالی بچہ رزق حلال کمیں دے، پیو ماں دی خدمت ونج کریں دے، جڑا رحمت دی نگاہ نال محبت دی نگاہ نال ایک واری اماں تے ابے دا چہرہ تکیں دے، اللہ گھر بیٹھے قبول حج دا ثواب دے۔ سبحان اللہ۔ مسلمانوں ایتا تو آپ کو علم ہے جو کتنی لکھیں روپیں دے لگ دیں، ملک کو چھوڑنا پمدے، وال طواف کرنا پمدے، دھکے دھوڑے چھلنے پمدے، والیوں بے نیازے حج قبول کرے یا نہ کرے، لیکن فرمائنے پیو ماں دی خدمت کرنا لا، پیو ماں دی عزت کرنا لا، چڑا محبت دی نگاہ نال اماں کو چڑیک، محبت دی نگاہ نال ابے دا چہرہ چڑیک، میں محمد زامنہ قبول حج دا ثواب اللہ گھر وچ دے سے۔ سبحان اللہ۔ صحابہ پوچھے ہاں یا رسول اللہ، سیتا ایک واری تے جے 100 واری کوئی چاڑے کھے، فرمائنے اللہ سین کنے کمی ہے جو در چاڑے سے، نانا جتی واری تک سو اتنا ثواب گھنتے وے سو، پر مسلمانوں میرے مدنی اتنی کرم بیٹھے کریں دل، حضور پارتا والدین جاں بیٹھے دیں دن، فرمائنے بھاویں پیو ماں کافری ہوئے، والوی چنگا سلوک کرے جو، والوی انہیں دی خدمت ضرور کرے جو۔